تے حضرت حافظ شیراز رحمت اللہ علیہ فرمیندن الصباح چوں مرداں بکارو بار روند بلائے کشان محبت بکوے یار روند فرمائنے سویرے گونٹھی تے نٹھا کر وجرے عقل دے پتلل جدہ کاروبار دے وے دل نبی دے عشق دے کٹھے وال گلی یار دے وے دل کاروبار یہ کو کیا نماز پڑھنی ہے یا کائنا مسجد آباد کرنی ہے یا کائنا ہر کوئی اپنے کاروبار دے وے دے نبی دے عشق دا کٹھا وال گلی یار